ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به اولئك هم المتقون صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما امداد کن نظرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ طیبہ والے میں صدقے تاڑی یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی طیبہ والے میں صدقے تاڑی یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی ایسی باغ مدینہ چو اٹھی مہک ایسی باغ مدینہ چو اٹھی مہک کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی کئیاں دکھیاں لاچاراں دے مل کے کہہ لو سارے کئیاں دکھیاں لاچاراں اپنے اپنے دردی ہو دیے گل آیا دایا ہزارہ سیم کے دیول آیا دایا ہزارہ سیم کے دیول جس دی ڈاچی قدم بھی نہ سکدی سی چل جس دی ڈاچی قدم بھی نہ سکدی سی چل عرش دے شاہ سواراں دے کم آ گئی عرش دے شاہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت
شان صدیق فاروق دا کی دسا کیتا اللہ نے جنہ دا اونچا نشان کیتا اللہ نے جنہ دا مل کے کہہ لو سارے کیتا اللہ نے جنہ دا اونچا نشان کیتا اللہ نے جنہ دا اونچا نشان سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا طیبہ والے دے یاراں دے کم آ گئی سبز گنبد دے اندر جو بچ دی سی تھا طیبہ والے دے یاراں دے کم آ گئی ایسی باغ مدینہ چو اٹھی مہک کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی حمد و صلاۃ بعد میرے نہایت ہی واجب الاحترام زینت مسند صدارت حضرت مولانا پیر شوکت صاحب دامت برکاتہم العالیہ اور حضرت علامہ مولانا الحافظ و قاری حبیب اللہ سیالوی زیدہ مجدہ بانی جامعہ نور القرآن قمریہ رضویہ اور میرے محترم المقام الحافظ و قاری حضرت مولانا قاری عبد الوحید جنیدی زیدہ مجدہ مدرس جامعہ نور القرآن قمریہ رضویہ دیگر سامعین و حضرات اور عزیز طلباء کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ آج دی یہ محفل پاک تاجدار صداقت خلیفہ اول بلا فصل یار غار مصطفیٰ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی یاد دے اندر اج دی محفل پاک دا اہتمام کیتا گیا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ اس درس نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے نظر بات و محفوظ فرمائے اور علامہ صاحب دے اور قاری صاحب دے علم و عمل دے اندر خیر و برکتاں عطا فرمائے میرے تو سینئر علماء کرام میں تو ایک گناہگار جہا بندہ ہاں علم و فضل دے نحال دے نال بھی تشریف فرما نے میں انہوں سبق سنان واسطے پیر صاحب نو اور علامہ صاحب نو سبق سنان واسطے حاضر ہویا ہاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذکر خیر دا صدقہ حق بات بیان کرن دی توفیق عطا فرمائے اور ساڈا ایتھے مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ تعالیٰ سانو سب نو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا پکا تے سچا غلام بنن دی توفیق عطا فرمائے ساڈیاں نسلاں بھی انہاں دیاں غلام رہن اور اللہ تعالیٰ ساڈیاں نسلاں نو بدعقیدگی دے جراثیماں تو محفوظ فرمائے حضرت سیدنا
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اسی ذکر خیر کرنے ہاں. صرف انہوں دا ذکر نہیں کرتے، اسی حضرت علی دا بھی کرنے ہاں، حضرت عمر دا بھی کرنے ہاں، حضرت عثمان غنی دا، تمام صحابہ کرام دا اسی ذکر خیر کرنے ہاں. اسی جنوں بھی مننے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال مننے ہاں. اسی کوئی ہور تعلق نہیں ویکھدے. اسی منن تو پہلے، رابطہ کرن تو پہلے، لنک قائم کرن تو پہلے، تعلق جوڑن تو پہلے اسی یہ ویکھنے ہاں کہ ایدا تعلق حضور دے نال ہے، ایدی نسبت حضور دے نال ہے، ایدا رابطہ حضور دے نال ہے. انج کہہ لو کہ اسی یہ ویکھنے ہاں کہ ایدے دل دے اندر سرکار دے عشق دی شمع روشن ہے، ایدے گلے دے اندر غلامی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا پٹا موجود ہے. اگر نہیں تے ساڈا او دے نال بھاویں کوئی قریبی رشتہ دار بھی کیوں نہ ہوئے، ساڈا او دے نال کوئی تعلق نہیں. تے اگر نسبت ہوئے رنگ دا کالا ہوئے، رنگ دا کالا ہوئے، ذات دا حبشی ہوئے، صفت دا غلام ہوئے، اصحاب صفہ دے اندر رہن والا ہوئے، شکے ٹکڑیاں تے پلن والا ہوئے، نک موٹا ہوئے، پیراں دیاں تلیاں پھٹیاں ہون، تے اگر حضرت بلال دی نسبت حضور دے نال ہو جائے تے اسی حضرت بلال دیاں جتیاں دے بھی غلام ہاں، کیونکہ حضرت بلال میرے آقا دے غلام نے. میں عرض کی تھی کہ اسی منن تو پہلے، تعلق جوڑن تو پہلے اسی یہ ویکھنے ہاں کہ ایدا تعلق حضور دے نال ہے. پھر وہ خاص جگہ یعنی جنہ دے ذکر پاک دے واسطے محفل پاک سجائی گئی ہے، پھر وہ خاص جگہ جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم منور دے نال انج ٹچ ہے. تمام ساڑے بزرگ لکھتے ہیں کہ وہ جگہ، وہ مٹی، وہ تھان عرش اعلیٰ تو بھی یعنی عرش اعلیٰ تو بھی افضل و اعلیٰ ہے. تو حضرات محترم اگر مٹی اعلیٰ ہے جدا تعلق مدینے دے تاجدار دے نال ہے، اگر مٹی اعلیٰ ہے تو نبی کریم علیہ السلام دے والد محترم دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو نبی کریم علیہ السلام دی ماں دا عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو سیدنا عثمان غنی ذو النورین دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو لحموں کا لحمی، جسموں کا جسمی مولا حیدر کرار دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو جڑے کدی اپنی گود دے اندر سرکار نو سلا رہے نے، کدی اپنے کندھیاں تے اٹھا رہے نے، حضرت ابو بکر صدیق دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ اگر مٹی اعلیٰ ہے تو خون رسول دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ تو میں عرض کی تھی کہ اسی جنوں بھی ماننے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وجہ دے نال ماننے ہاں، اور نبی کریم علیہ السلام دی وجہ دے نال ماننے ہاں. صحابی انہوں کیا جاندہ ہے جنہیں ایمان دیاں نظران دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ودھا چہرے دی زیارت کیتی ہوئے. کیونکہ سرکار نو تکنا کوئی معمولی کام نہیں، سرکار نو تکنا کوئی معمولی کام نہیں. جنہیں امام الانبیاء نو ایمان دیاں نظران دے نال محبت دے نال ایک مرتبہ ویکھ لیا، کائنات دے اندر او دا ثانی کوئی نہیں ہو سکتا. میں ایک جملہ عرض کر دیا، نبی کریم علیہ السلام نو ایمان دیاں نظران دے نال ویکھنا اللہ دی قسم حج نالو آلہ ہے، نماز نالو آلہ ہے، تلاوت نالو آلہ ہے. وہ دی وجہ ہے کہ مفتی ملا غوث کتب ابدال پیدا ہوندے رہن گے، لیکن صحابی کوئی نہیں بن سکتا. صحابی وہی ہے جنہیں ایمان دیاں نظران دے نال سرکار دے ودھا چہرے دی زیارت کیتی ہے. پتہ چلیا کہ جڑا حالت ایمانی دے اندر نبی کریم علیہ السلام دے ودھا چہرے دی زیارت کرے، بولو ودھا چہرے دی زیارت کرے، او صحابی ہے. بولو کی ہے او صحابی ہے. یعنی بعض ایسے خوش نصیب صحابی نے، یعنی جڑا بھی سرکار دی بارگاہ دے اندر آ گیا وہ خوش نصیب ہے. بولو کی ہے وہ خوش نصیب ہے. یعنی جنہوں سرکار دا قرب نصیب ہو گیا، جڑا سرکار دے قریب ہو گیا، جنہیں ودھا چہرے دی ایمان دیاں نظران دے نال زیارت کر لئی وہ خوش نصیب ہے. اور اس قرب دی روایتاں دے اندر آندہ ہے کہ سب تو زیادہ جنہوں قرب نصیب ہویا نا، یعنی کئی ایسے بھی صحابی سن جنہوں نے ایک لمحہ سرکار دا قرب نصیب ہویا، سرکار دے ودھا چہرے دی زیارت کی تھی، ایمان لے آئے تے اللہ دے رستے دے اندر شہید ہو گئے. اللہ دے رستے دے اندر
یعنی کوئی ایسی صحابی بھی نے کہ جنہاں نو ایک دن قرب نصیب ہویا، کسے نو ایک ہفتہ نصیب ہویا، کسے نو ایک مہینہ نصیب ہویا، لیکن اس قرب دی تاریخ دے اندر سب تو زیادہ جنو قرب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نصیب ہویا ہے وہ حضرت ابو بکر صدیق دی ذات مبارکہ ہے۔ یہ کہہ لو کہ بچپن دے اندر بھی نال لیں، جوانی دے اندر بھی نال لیں، اعلان نبوت تو پہلے بھی نال لیں، اعلان نبوت تو بعد بھی نال لیں، بدر دے اندر بھی نال لیں، سفر دے اندر بھی نال لیں، حضر دے اندر بھی نال لیں، غار دے اندر بھی نال لیں، تے مزار دے اندر بھی نال لیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مزار دے اندر نے، لیکن فرق ہے، بولو کی ہے فرق ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پہلے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بعد دے اندر نے، یعنی غار دے اندر بھی مزار دے اندر بھی مکمل قرب جڑا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو حاصل ہے۔ اور سرکار مدینہ علیہ السلام دے مزار دی کیا شان ہے۔ حضرت عمر دی بات آ گئی، حضرت ابو بکر صدیق دی بات آ گئی، انہوں دی تمنا یہ سی، بولو انہوں دی تمنا یہ سی، انہوں دی آرزو یہ سی۔ شاعر نے بڑی پیاری ترجمانی کی دی ہے، کہندا ہے کہ صدیق و فاروق دی اے ہوئی تمنا سی، صدیق و فاروق دی اے ہوئی تمنا سی کہ یار نال یار دا مزار ہونا چاہیدا، یار نال یار دا مزار ہونا پڑھیے، یار نال یار دا مزار ہونا۔ میرے بھائی عثمان صاحب کہہ رہے تھے کہ شعر بھی تسی پڑھنے وچ، اس واسطے مطلب شعر بھی نال لانا، ٹھیک ہے اپنے انداز سے کرو۔ پڑھیے، یار نال یار دا مزار ہونا چاہیدا، یار نال یار دا مزار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال اور امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دے غلاموں، سرکار مدینہ علیہ السلام دا مزار پرانوار کیسا مزار ہے جتھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ لیٹے ہوئے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آرام فرمانے۔ شاعر نے بڑی پیاری ترجمانی کی دی ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کتنا مقام ہے، کتنی عظمت ہے، کتنی شان ہے۔ شاعر ترجمانی کرتا ہے، کہندا ہے کہ دو عالم کی رحمت سمیٹے ہوئے ہیں، دو عالم کی رحمت سمیٹے ہوئے ہیں، محمد کے قدموں میں لیٹے، مل کے کہہ لو محمد کے قدموں میں لیٹے ہوئے ہیں، نہیں اور جنت کوئی اس سے بڑھ کر، اونچی کہہ لو سبحان اللہ، نہیں اور کوئی، نہیں اور جنت کوئی اس سے بڑھ کر ہے، جس جا پہ سرکار صدیق اکبر ہے، جس جا پہ سرکار صدیق۔ جدوں بھی حضرت ابو بکر صدیق دا نام آوے نا تے تساں ڈٹ کے کہنا صدیق اکبر، کی کہنا تسی؟ صدیق اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی
ولادت باسعادت ہوئی، آپ دی جدو ولادت باسعادت ہوئی تو اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ مینوں میری عزت و جلالت دی قسم ہے جیڑا اس نو مولود دے نال یعنی اس پیدا ہون والے بچے دے نال محبت کرے گا میں انہوں جنت دے اندر داخل کر دیاں گا، میں انہوں جنت دے اندر۔ اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث دے راوی نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدو میں معراج تے گیا، بولو کتھے گیا؟ جدو میں معراج تے گیا تو جبریل نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل قیامت دا دن ہوئے گا، اللہ حضرت ابو بکر نو فرمائے گا جنت دے اندر داخل ہو جاؤ، جنت دے اندر داخل ہو جاؤ۔ تے حضرت ابو بکر عرض کرنگے کہ اے الہ العالمین میں جنت دے اندر اس ویلے تک نہیں جانا جدوں تک دنیا دے اندر محبت کرنے والے میرے نال داخل نہیں ہون گے، میرے نال داخل نہیں ہون گے۔ حضرات محترم پتہ چلیا کہ جڑا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کردہ ہے، ذکر کردہ ہے، وہ اللہ دا فضل بھی پاندا ہے، مدینے دے تاجدار بھی وہ تے راضی ہوندے نے۔ اس واسطے میں تینج کہاں گا کہ گدا صدیق کے اکبر کا خدا سے فضل پاتا ہے، گدا صدیق کے اکبر کا خدا سے فضل پاتا ہے، خدا کے فضل سے میں ہوں، اسی سارے ہی ہاں، خدا کے فضل سے میں ہوں گدا کا خدا کے فضل سے میں ہوں گدا۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کتنا مقام ہے، کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرات گرامی او پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے قول و فعل دے اندر امانت و دیانت سی، جنہ دی طبیعت دے اندر شفقت سی، جنہ دے قلب منور دے اندر روحانیت سی، اور جنہ دی دعا دے اندر قبولیت سی، بلکہ جنہ نو ویکھنا امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دی تلاوت سی، اور امامت دے نال نال جنہ دے فیصلے دے اندر عدالت سی، اور پورے دا پورا کر اللہ دے رستے دے اندر لٹا دینا، اے حضرت ابو بکر صدیق دی عادت مبارکہ سی۔ پرتوے کمال مصطفیٰ، جلوہ جمال مصطفیٰ، زینت دربار مصطفیٰ، واقف اسرار مصطفیٰ، نقشہ حال مصطفیٰ، صورت کال مصطفیٰ، بلکہ رفیق مزار مصطفیٰ، بلکہ رفیق سفر یار غار مصطفیٰ۔ حضرات محترم نبیاں دے بعد جدھر بھی دیکھو گے افضلیت دا تاج حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی پیشانی تے نور دی طرح چمکدا ہویا نظر آئے گا۔ ایک قدرت دا بھی یہ ہوئی فیصلہ ہے، امام الانبیاء دا بھی، بولو قدرت دا بھی، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا بھی یہ ہوئی فیصلہ ہے، اور مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دا بھی یہ ہوئی فیصلہ ہے۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم جنہ دے بارے دے اندر مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا مدینۃ العلم والی بابوہا۔ حضرات گرامی مولا کائنات بڑیاں فضیلتاں والے نے، بڑیاں شانہ والے نے، حضرت امام احمد بن حنبل جو کہ 10 لاکھ احادیث دے حافظ نے، آپ فرماندے نے مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر تقریباً قرآن دیاں 300 قرآن دیاں آیتاں نازل ہوئیاں نے، اور فرمایا حدیث مبارکہ دا بے شمار خزانہ جڑا ہے وہ مولا کائنات دی
شان دے اندر نازل ہویا ہے۔ حضرات گرامی اتنیاں شانہ دے باوجود، اتنیاں فضیلتاں دے باوجود مولا کائنات دے عہد خلافت دے اندر اگر کوئی تعریف کردیاں ہویا مولا کائنات تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی افضلیت نو یعنی تھلے کر دیندہ اور مولا کائنات نو افضل کہہ دیندہ۔ حضرات گرامی مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ غصے دے اندر آ جان دے، جلال دے اندر آ جان دے اور انہوں فرمان دے تو جھوٹ بولنا ہے اور درہ لے کے انہوں 70 درے مار دے اور نالے فرمان دے کہ تینوں پتا نہیں نبی کریم علیہ السلام دی امت جو سب تو افضل و اعلیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ مصطفیٰ کے ہم سفر ابو بکر، مصطفیٰ کے ہم سفر ابو بکر، ابو بکر گلی نگر نگر ابو بکر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر، ابو بکر گلی گلی علی علی علی۔ تو مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دا یعنی فتویٰ تے فیصلہ اے وے الحمدللہ بفضلہ تعالی ساڈا عقیدہ بھی مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دے فتوے اور عقیدے دے مطابق ہے۔ نبی کریم علیہ السلام تشریف فرما سن، سرکار مدینہ علیہ السلام دے غلام بیٹھے ہوئے نے، سرکار مدینہ علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان فرمائی۔ امام الانبیاء مدینہ دے تاجدار نے فرمایا کہ نیکیاں دے 360 درجے نے، بولو کتنے درجے نے؟ 360 درجے نے۔ آج ڈاکٹر حکیم سجن کہندے نے کہ انسانی جسم دے ہڈیاں دے جڑے جوڑ نے وہ 360 نے، تے گھڑیاں والے کو چلے جاؤ تے گھڑی ساز بھی کہندا ہے کہ جڑا وہ ڈائل بنیا نا جتھے نشان لگے نے اندر جتھے ٹائم آندا ہے اوتھے جڑے سینکڑاں دے نشان نے وہ 360 نے۔ حساب دان کہندے نے کہ اسلامی سال دے 360 دن نے، لیکن مدینے دے تاجدار وہ گل فرما رہے نے جو نبی دی شان دے مطابق ہے۔ بولو بولو جو نبی دی۔ امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا کہ نیکیاں دے 360 درجے نے حضرات گرامی، اور پھر امام الانبیاء مدینے دے تاجدار یہ گل فرما سکتے نے اور کوئی نہیں کہہ سکتا۔ فرمایا نیکیاں دے 360 درجے نے، فرمایا انہاں 360 درجیاں دے وچوں اگر کوئی ایک ایک درجہ میرے کسے امتی دے اندر پایا جائے تو جنتی ہے۔ امام الانبیاء نیکیاں دا ذکر کر دے پہنے 360 درجے نے، اگر ایک ادھا درجہ میرے کسے امتی دے اندر پایا جائے تو وہ جنتی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر خدمت نے عرض کیتی ہے ماذا دے کاجل والیوں، ید اللہ دے گورے گورے ہتھاں والیوں، خدا دی خدائی دے بادشاہ سونیا تسی نیکیاں دا ذکر کیتا ہے کہ نیکیاں دے 360 درجے نے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انہاں 360 درجیاں دے وچوں میرے اندر بھی کوئی درجہ پایا جاندہ ہے؟ کتنی سادگی ہے، کتنی عاجزی ہے حضرات گرامی، کیونکہ جنہیں عاجزی کی تھی وہ کامیاب ہو گیا، جنہیں تکبر کیتا وہ ذلیل ہو گیا۔ حضرات گرامی جڑا بھی دنیا دے اندر کامیاب ہونا چاہتا ہے وہ عاجزی کرے، سادگی کرے تو وہ کامیاب ہے۔ اگر تکبر کرے گا، غرور کرے گا، ذلیل و رسوا ہو جائے گا۔ اگر ادب دے نال گفتگو کرے گا اللہ کامیابیاں عطا فرمائے گا۔ اور ساڈا دین ہی الدین کلہ ادب، دین سارے دا سارا ادب ہے۔ حضرات گرامی ادب دے بارے دے اندر آدم چشتی رحمت اللہ علیہ نے بڑی پیاری ترجمانی کی تھی۔ آپ فرما دینے کہ مٹی نو اکسیر بناوے، یعنی ادب کی چیز ہے، مٹی نو اکسیر بناوے تے واوا بات ادب دی
مراد تے ادب حضوری بڑی اچھی ذات ادب دی اپنا آپ گوایا باجو نہ ملے خیرات ادب دی آزم مر کے حاصل ہوئی مینوں اے سوغات ادب دی تو کتنی عاجزی ہے. عرض کیتی یا رسول اللہ تساں 360 نیکیاں دا ذکر فرمایا ہے, کیا انہاں 360 نیکیاں دے وچوں میرے اندر بھی کوئی درجہ پایا جاتا ہے؟ نبی کریم علیہ السلام نے جدو سنیا تے سرکار مدینہ علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے پیارے صدیق, کی فرمایا؟ اے پیارے, فرمایا کہ اے میرے یار غار میرے پیارے صدیق, فرمایا کہ میں نیکیاں دے 360 درجیاں نو بھی ویکھے ہاں, اور یہ تو ایک گل بھی معلوم ہو رہی ہے کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ ایسی کہ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام میری نیکیاں تو باخبر نے, اور میرے نامہ اعمال دیاں نیکیاں دے ہر صفحے تے امام الانبیاء مدینے دے تاجدار دی نظر مبارک ہے. کیونکہ بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے, ارے بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے, ارے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا. تو حضرت ابوبکر صدیق دا عقیدہ سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نظر میرے اعمال نامے دی کتاب دے ہر صفحے تے وے. عرض کیتی یا رسول اللہ انہاں درجیاں دے وچوں میرے اندر بھی کوئی درجہ پایا جاتا ہے؟ نبی کریم علیہ السلام نے جدو سنیا تے فرمایا کہ اے پیارے ابو بکر صدیق, میں تواڈے نامہ اعمال دی کتاب دے ہر صفحے نو ویکھیا اور نیکیاں دے 360 درجیاں نو بھی ویکھیا. فرمایا جدوں تقابل کیتا تے نتیجہ اے نکلیا کہ وہ نیکی ہی نیکی نہیں جو تواڈے نامہ اعمال دے اندر نہیں پائی جاندی. یعنی فرمایا کہ کلہا جمیعہ, فرمایا کہ اے پیارے صدیق ساریاں نیکیاں دے 360 درجے تواڈے اندر پائے جاندے نے. یہ کون تعریف کر رہے ہیں؟ خدا دی خدائی دے بادشاہ. تے کہدیاں تعریفاں کر رہے ہیں؟ حضرت ابو بکر صدیق دیاں تعریفاں کردے پے نے. یاد رکھنا کہ مشرق دی دنیا تو جدوں سورج چڑھدا ہے نا, سورج طلوع ہوندا ہے تے سورج دی پہلی کرن پہاڑ دی اس بلند چوٹی تے پیندی ہے جڑا سارے تو اونچا ہوئے. آفتاب نبوت جدو طلوع ہویا تے سب تو پہلی کرن جس بلند چوٹی تے پئی اس وجود دا نام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے. حضرت ابو بکر صدیق دا وجود بڑا عظیم وجود ہے. آپ دا جسم مبارک ویکھن دے اندر کمزور جہا نظر آندا سی, لیکن اتنا عظیم وجود ہے کہ آفتاب نبوت دی پہلی کرن جتھے پہنچی وہ حضرت ابو بکر صدیق دی ذات مبارکہ ہے. اچھی کہہ لو سبحان اللہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی کتنی شان ہے, کتنا مقام ہے. سرکار تشریف فرما سن تے حضرت جبریل آ گئے. بولو کون آ گئے؟ جبریل آ گئے. شدرۃ المنتہا چھڑ کے اس عظمت والی بارگاہ دے اندر حضرت جبریل جدو آئے نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ادب دے نال بیٹھ کے صحابہ کتنے خوش نصیب سن کہ سرکار دی بھی زیارت ہو رہی ہے, جبریل دی بھی زیارت ہو رہی ہے. بولو سرکار دی بھی زیارت ہو رہی ہے, جبریل دی بھی
زیارت ہو رہی ہے. امام الانبیاء مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر جدو بیٹھے نا تے سرکار نے فرمایا کہ پیارے جبریل عرض کی تھی لبیک یا رسول اللہ. فرمایا کہ اج اس طرح کرو کہ میرے عمر دی شان بیان کرو. میرے عمر دی کہ دی شان بیان کرو؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی یعنی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کرو. حضرت جبریل نے عرض کی تھی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر دی شان بیان کراں. محفل صحابہ کرام دی ہے, صدارت امام الانبیاء دی ہے, اور عنوان جڑا ہے موضوع جڑا دیتا گیا جویں مینوں موضوع دیتا گیا حضرت ابو بکر صدیق دا, تے سرکار نے فرمایا کہ حضرت عمر دی شان بیان کرو. عنوان فاروق اعظم دی شان ہے. معلوم ہویا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت جبریل کو فرمایا کہ میرے عمر دی شان بیان کرو. معلوم ہویا کہ صحابہ دی شان سننا اے سنت مصطفیٰ ہے تے بیان کرنا اے جبریل دی سنت مبارکہ ہے. فرمایا میرے عمر دی شان بیان کرو. حضرت جبریل عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں حضرت عمر دی شان ایک گھنٹے دے اندر بیان نہیں کر سکتا, ایک ہفتے دے اندر بیان نہیں کر سکتا, ایک مہینے دے اندر بیان, ایک سال دے اندر بیان, 2 سالہ دے اندر, 5 سالہ دے اندر بیان کہو تے صحیح نہیں کر سکتا. امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ پیارے جبریل حضرت عمر دی شان بیان کرنے واسطے کتنا عرصہ چاہیدا ہے؟ عرض کیتی ہے مادا دے کاجل والیوں, شد اللہ دے گورے گورے ہتھاں والیوں, اے خدا دی خدائی دے بادشاہ مینوں حضرت عمر دی شان بیان کرنے واسطے یعنی اتنا عرصہ چاہیدا ہے جتنا عرصہ حضرت نوح علیہ نبی علیہ السلام اپنی قوم نو تبلیغ کر دے رہے ہیں. یا رسول اللہ میں حضرت عمر دی شان بیان کراں تے مینوں کم از کم بغیر کسے وقفے دے 950 سال چاہی دے نے. حضرات گرامی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جب سنیا فرمایا پیارے جبریل بیٹھ جاؤ. حضرت جبریل بیٹھ گئے. جدو جبریل بیٹھ گئے تے مدینے دے تاجدار نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ اے عمر عرض کیتی لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا کہ اے پیارے عمر تواڈی شان بیان کرنے واسطے حضرت جبریل نو 950 سال چاہی دے نے. اے جبریل کون ہے؟ تمام فرشتیاں دا بادشاہ ہے. حضرات گرامی سدرۃ المنتہا تے مقام ہے. ہر نبی دا صحابی ہے, ہر آسمانی کتاب دا حافظ ہے, لیکن حضرت جبریل نو حضرت عمر دے اندر خوبیاں نظر آئیاں. عرض کیتی کم از کم بغیر کسے وقفے دے حضرت عمر دی شان بیان کرا 950 سال چاہی دے نے. مدینے دے تاجدار نے فرمایا کہ اے عمر حضرت جبریل صحیح کہہ رہا ہے, سچ کہہ رہا ہے. تواڈی شان بیان کرنے واسطے اینو 950 سال چاہی دے نے. لیکن اے پیارے عمر غور دے نال سن لو. فرمایا تسی تے تہاڈیاں ساریاں نیکیاں میرے صدیق دی ایک نیکی دی طرح ہو. فرمایا تسی تے تہاڈیاں ساریاں نیکیاں اللہ اکبر حضرات گرامی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ اے عطائے خدا نے تے دعائے مصطفیٰ نے. اے او عمر نے جنہاں رب العالمین دے پیارے محبوب نے اللہ کو مانگ کے لے آئے. اور مدینے دے تاجدار نے حضرت عمر دے بارے دے اندر فرمایا کہ میرا عمر ہوے جدے سائے تو شیطان دوڑدا ہے, میرے عمر دی زبان تے خدا بولدا ہے. فرمایا اگر میرے بعد کوئی نبی ہوندا حضرت عمر ہوندے. اتنیاں شاناں دے باوجود مدینے دے تاجدار نے فرمایا کہ اے عمر تسی تے تواڈیاں ساریاں نیکیاں میرے صدیق دی ایک نیکی دی طرح ہو. حضرات گرامی جنہاں دی ایک نیکی دا نام فاروق اعظم ہے, انہاں دیاں ساریاں نیکیاں دے مقام دا اندازہ کون لگا سکدا ہے؟ جدی ایک نیکی دا نام فاروق اعظم ہے تے انہاں دیاں ساریاں نیکیاں دے مقام دا اندازہ. اور حضرات گرامی میں ایتھے ایک بات عرض کر دیاں,
امام الانبیاء مدینے دے تاجدار نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان جدو بیان کرنا چاہیے تے جبریل نو فرمایا کہ اے پیارے جبریل میرے عمر دی شان بیان کرو، اور جدو حضرت ابو بکر صدیق دی واری آئی تے جبریل نو حکم نہیں دیتا کہ اے جبریل میرے صدیق دی شان بھی بیان کر، بلکہ جدو صدیق دی واری آئی خود امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق دی شان بیان فرمائی۔ اے دے تو پتہ چل رہا ہے کہ حضرت عمر دی شان بیان کرنے واسطے جبریل دی زبان چاہی دی ہے، صدیق اکبر دی شان بیان کرنے واسطے زبان مصطفیٰ چاہی دی ہے، زبان مصطفیٰ چاہی دی ہے۔ جدو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا نا کہ اے عمر تو اور تیری ساری نیکیاں میرے صدیق کی ایک نیکی کی طرح ہو، ایک نیکی کی طرح ہو۔ آج حضرت جی کسے نمازی نو مولوی صاحب کہہ دینا کہ فلانا نمازی تیرے تو بہتر ہے تے چنگی بھلی لڑائی بن جاندی ہے، ساری مولویت دا جنازہ نکل جاندہ ہے، ساریاں محبتاں نفرت دے اندر تبدیل ہو جاندیاں نے، کہندے نے سچی گل کر دے پھر بھی برداشت نہیں، کہندے کہ لو جی وہ بھی تو نمازاں پڑھدا ہے میں بھی نمازاں پڑھدا میرے تو بہتر کیویں ہو گیا، میرے تو بہتر کیویں ہو گیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ صحابہ کرام دا جمع غفیر موجود ہے، اور مدینے دے تاجدار فرما رہے ہیں کہ اے عمر تو اور تیری ساری نیکیاں میرے صدیق کی ایک نیکی کی طرح ہو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دل و جان تو تسلیم کیتا، کوئی شکوہ نہیں کیتی، کوئی شکایت بولو کوئی شکایت، بلکہ حضرات گرامی میں حدیث پاک دے اندر پڑھے آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو تو سنیا کہ مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے مینوں اے فرمایا ہے کہ اے پیارے عمر تو اور تیری ساریاں نیکیاں میرے صدیق دی ایک نیکیاں دی طرح ہو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا او دے بعد عمل ہو گیا، آپ مدینہ پاک دیاں گلیاں چو جدو لنگ دے سن علل اعلان کہندے سن، اچھی آواز دے نال کہندے جاندے سن، آپ فرماندے سن کہ لوگو کاش میں حضرت ابو بکر صدیق دے سینے دا ایک وال ہوندا، کاش میں حضرت ابو بکر صدیق دے سینے دا ایک وال ہوندا۔ حضرات گرامی او سینہ کیسا سینہ مبارک ہوئے گا جدی خواش حضرات گرامی جدہ ایک وال بنن دی خواش حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کر رہے نے، اور میں عرض کرانگا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک کی ہے، علم نشرح لک صدرک سرکار دا سینہ مبارک کی ہے، اے قرآن دے کولو پوچھ لو، اور حضرت ابو بکر صدیق دا سینہ کی ہے اے امام الانبیاء دے کولوں پوچھ لو، کیونکہ امام الانبیاء فرما دے نے اے دنیا دے اندر رہن والیوں اللہ نے جڑے علم و حکمت دے خزانے میں نو عطا فرمائے سن او میں سارے دے سارے حضرت ابو بکر صدیق دے سینے دے اندر پا چھٹے نے۔ یعنی معلوم ہویا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا سینہ مبارک علم و حکمت دا گنجینہ سی، بولو علم و حکمت دا اچھی کہہ لو علم و حکمت دا گنجینہ سی۔ حضرات گرامی معلوم ہویا کہ اللہ دی بارگاہ دے اندر بھی پیارے صدیق دا بڑا مقام ہے، مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر بھی حضرت ابو بکر صدیق دا کتنا مقام ہے تسا سماعت فرمایا۔ حضرات گرامی شاعر نے بڑی پیاری ترجمانی کی دی ہے، کہندا ہے کہ اب اس سے بڑے کے کیا ہوگی ثنا صدیق اکبر کی۔ یعنی یہ تو بات کہ ان کیڑی تعریف ہونی ہے جب مدینے دے تاجدار ہی تعریف کر رہے ہیں، خدا دی خدائی دے بادشاہ بول رہے ہیں، اور وہ اس زبان تو بول رہے ہیں وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی۔ اب اس سے بڑی کہ کیا ہوگی ثنا صدیق اکبر کی، مل کے آنکھوں اب اس سے بڑے کے کیا ہوگی
شناسی دی، اب اس سے بڑھ کے کیا ہوگی شناسی کہ اکبر کی، کیونکہ نبی تعریف کرتے تھے صدا سیدھی۔ اچھا جنہوں سمجھ آئیے نا مل کے آنکھوں، نبی تعریف کرتے تھے صدا سیدھی کہ اکبر کی، نبی تعریف کرتے تھے صدا سیدھی۔ مسلم ہے زمانے میں وفا صدیق اکبر کی، ارے نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی، نہیں بھولی ہے دنیا کو ادا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات مبارکہ ہوئے کہ قرآن دیاں کئی ایتاں آپ دی شان دے اندر نازل ہوئیاں۔ اللہ دا قرآن وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، یعنی قرآن دی مفسرین کرام فرماندے نے قرآن دی آیت دے تحت سب تو بڑے متقی نبیاں تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، سب تو بڑے متقی حضرت، اور متقی جڑا ہے نا وہ سخی بھی ہوندا ہے، تے حضرت ابو بکر صدیق سارے متقیاں دے سردار نے نبیاں دے بعد، یعنی سب تو بڑے متقی اور سب تو بڑے سخی، سب تو بڑے جنتی، اے قرآن دا فیصلہ ہے، اے مدینے دے تاجدار دا فیصلہ ہے۔ اور تو انہوں پتہ ہے کہ سخی جڑا نا، سخی وہ اللہ دا دوست ہوندا ہے، تے جڑا کنجوس ہے بخیل وہ اللہ دا دوست نہیں ہوندا، یعنی سخی جڑا ہے وہ جنتی ہوندا ہے تے بخیل جڑا ہے وہ جہنمی ہوندا ہے۔ اور سخی ہونا، سخی نرم دل ہوندا ہے تے بخیل جڑا ہے وہ سخت دل ہوندا ہے، تے نرم دل ہونا ہے جنتیاں دی نشانی ہے، بولو نرم دل ہونا ہے جنتیاں دی، تے سخت دل ہونا اے جہنمیاں دی نشانی ہے۔ یعنی سارے نبی متقی بھی نے سخی بھی نے، سارے صحابہ کرام متقی بھی نے سخی بھی نے، سارے ولی متقی بھی نے سخی بھی نے، لیکن نبیاں دے بعد سارے متقیاں دے سردار بھی حضرت ابو بکر صدیق نے، تے سارے سخیاں دے سردار بھی حضرت ابو بکر صدیق نے۔ اچھی کہہ لو سبحان اللہ، نعرہ لا، نعرہ تکبیر، نعرہ رسالت، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ حضرات محترم، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی کتنی شان ہے، کتنا مقام ہے۔ غزوہ تبوک دے موقع تے مدینے دے تاجدار نے جدو فرمایا مجاہدین دی خدمت کرو، میں مختصر اور شارٹ کٹ عرض کر دیا، تمام صحابہ کرام نے اپنی ہمت دے مطابق، استطاعت دے مطابق مجاہدین دی خدمت کی تھی، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دا سارا سامان بن کے سر تے رکھیا تے سرکار دی بارگاہ دے اندر پیش کر دیتا۔ فرمایا ماں اب قیتا لأہلکا یا ابا بکر رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا کہ اے ابو بکر گھر والے واسطے کی چھڑے ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں گھر والے واسطے اللہ تے اللہ دا رسول چھڑ آیا۔ یعنی عقیدہ کہتا ہے حضرت ابو بکر صدیق دا، تے مومن دا گھر وہی ہوندا ہے جتھے اللہ بھی ہوئے تے اللہ دے
بولو بولو جتھے اللہ بھی ہون تے اللہ دے رسول بھی ہون. یعنی حضرت ابو بکر صدیق جدو اپنا مال لے کے آئے نا تے آپ نے اپنے تن دے کپڑے بھی اتارے اور وہ بھی گٹھری دے اندر بن دیتے. بوریے دا تہمت، بوریے دا کرتا تے بیری دے کنڈیاں دے آپ نے بٹن لگا لے. جدو اس حالت دے اندر آقا دی بارگاہ دے اندر آئے تے حضرت جبریل آ گئے تے حضرت جبریل دا بھی اوہی لباس سی جو پیارے صدیق دا لباس سی. سرکار نے فرمایا کہ اے پیارے جبریل اج کیسا لباس سے بے تن کیتا ہویا ہے. عرض کیتی یا رسول اللہ اے میرا ہی لباس نہیں، ذرا نظر کرم اٹھا کے ویکھو سارے نوریاں دا ایہو لباس ہے. اج اللہ نے حکم دے چھڑیا ہے کہ اج اوہی لباس پہنو جو میرے محبوب دے یار غار نے پہنے ہیں. کیا بات ہے. امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر گھر دا سارا سامان تن دے کپڑے بھی اتار کے آقا دی بارگاہ دے اندر پیش کر دیتے. حضرات گرامی شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، کہندا ہے کہ سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں، اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. اچھا آخری شعرہ مل کے سارے کہہ لو. اسلام نو جدوں پئی ضرورت. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ میں قہر اللہ تے اللہ دا رسول چھڑ آیا ہاں. ابقیت لہم اللہ و رسولہ، قہر اللہ تے اللہ دا رسول چھڑ آیا ہاں. شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی کہ پیارے صدیق دا عقیدہ ایسی کہ پروانے کو چراغے اور بلبل کو پھول بس. پڑھیے پروانے کو چراغ اور بلبل کو پھول، پروانے کو چراغ اور بلبل کو پھول بس. ارے صدیق کے لیے ہے خدا اور رسول بس. صدیق کے لیے ہے خدا کا رسول بس. اللہ تواڈے ذوق و شوق نو سلامت رکھے. اللہ تعالیٰ اس درس نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.